بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بلا تاخیر میں دعوت خطاب دینا فضیلت الشیخ مقرر خوشلحال حضرت مولانا حافظ محمد حافظ عدیل احمد گرجاکی صاحب وہاں اور اپنے مخصوص انداز اندر قرآن و حدیث دی بارش برسان محترم مولانا حافظ عدیل احمد گرجاکی صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون۔ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ میرے تو قبل عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے عنوان تھے، تسی بہترین خطاب سماعت فرما رہے سو
اور میرے تو بعد تسی محبوب عوام خطیب علی شان محترم جناب احمد حسن ساجد صاحب حافظہ اللہ کو بہترین اور عالی شان خطاب سماعت فرماؤ گے۔ میں تواڈے سامنے آج دے اس درس قرآن و حدیث تبلیغی اور اصلاحی پروگرام دے اندر قرآن و سنت دے وچوں ایک سبق لے کے حاضر ہویا جو تواڈے گوش گزار کرنا چاہنا۔ اللہ کو دعا ہے کہ اللہ میرا حاضر ہونا اور اللہ دا قرآن سنانا اور تواڈا احباب دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے۔ جس نبی دی عظمت اور شان تسی سماعت فرما رہے سو، اس نبی اور پیغمبر دی عظمت اور شان دا کیا کہنا کہ جس نبی دی اطاعت نو اللہ وحدہ لا شریک نے میرے اور تواڈے سارے واسطے دنیا تے آخرت دی نجات دا ذریعہ بنا دیتا ہے۔ اگر کوئی انسان دنیا اور آخرت دی کامیابی اور فوز و فلاح چاند ہے، او دے واسطے بہترین ذریعہ اے وے کہ او آمینہ دلال جناب محمد الرسول اللہ گج کے کہو صلی اللہ علیہ وسلم دا اطاعت گزار بن جائے، آپ دا تابعدار بن جائے۔ جدوں آپ علیہ السلام دا تابعدار بن جائے گا، اطاعت گزار بن جائے گا، میرے رب دا وعدہ ہے کہ رب انہوں دنیا تے آخرت دی کامیابی اور کامرانی نصیب فرما دیں گے۔ ایسے ہی عنوان تے قرآن دے چند مقامات میں تواڈے گوش گزار کرنا چاہنا۔ میرے مطالعہ اور میرے ناقص جا علم دے مطابق اگر انسان نو ایمان نصیب ہوندے تے نبی علیہ السلام دی اطاعت نال نصیب ہوندے۔ اگر آپ علیہ السلام دی اتباع اور اطاعت نہیں، بندہ ایمان والا نہیں، بندہ مومن نہیں۔ اگر ہدایت مل دیئے تے آپ علیہ السلام دی اطاعت نال مل دیئے، اگر آپ علیہ السلام دی اطاعت اور فرما برداری نہیں تے بندے کو ہدایت کوئی نہیں۔ اگر اللہ دی محبت اور رضا مل دیئے تے آپ علیہ السلام دی اتباع نال مل دیئے، اگر آپ علیہ السلام دی اتباع نہیں تے رب دی محبت اور رضا نصیب نہیں ہوئے گی۔ اگر گناہ دی بخشش مل دیئے تے آپ علیہ السلام دی اتباع نال مل دیئے، اگر آپ دی تابعداری نہیں کردہ تے گناہ بخشے جا نہیں سکن گے۔ اگر جہنم تو نجات مل دیئے تے آپ دی تابعداری نال مل دیئے۔ حضرات، روز قیامت اگر حوض کوثر دا پانی ملنے تے آپ دی اطاعت نال ملنے، اور میں گل مقدی مقامہ اگر جنت دا داخلہ ملنے تے نبی علیہ السلام دی اتباع اور آپ دی اطاعت کریں ملنے۔ اگر کوئی اللہ دے نبی دی اطاعت نہیں کردا، آپ دی تابعداری نہیں کردا، اور جان لوے ایمان بھی او دے کل نہیں، ہدایت بھی نہیں، اللہ دی محبت بھی نہیں، گناہ دی بخشش بھی نہیں، او بندہ مومن بھی نہیں، او دے قبر وچ نجات بھی نہیں، آخرت وچ حوض کوثر دا جام بھی نہیں، جنت دا داخلہ بھی نہیں، اور جہنم دا داخلہ ضرور اس بندے دا ہوئے گا جڑا آپ علیہ السلام دی تابعداری نہیں کرتا۔ آپ علیہ السلام دی عظمت اور شان اور مقام اے ہے کہ میرے رب نے
اپنی توحید تو بعد اگر نجات رکھیے انسان دی تے آپ علیہ السلام دی اتباع اور تابعداری وچ رکھیے. جنیاں میں باتاں کیتیاں نے نا انہاں ساریاں دے دلائل قرآن تے حدیث وچ موجود نے. تے اگر تسی آکھو تے میں واری واری سارے تواڈے سامنے پیش کر دیاں, سنو گے انشاءاللہ؟ سارے سنو گے؟ پکی گل ہے نا. تسی میرے تو پہلے بھی ماشاءاللہ خطیب صاحب سن رہے سو, بعد بھی تساں خطیب صاحب سننے نے. میں خطیب نہیں, میں ایک طالب علم ہاں. اس واسطے میرے کو لو گل نہیں بننی جیڑی خطیباں والی ہوندی ہے. میں صرف 4 گلاں سمجھانا چاہنا, اللہ کرے تو انہوں سمجھ آ جائے تے میرے آن دا اللہ مقصد پورا کر دے اور میری تیری نجات دا ذریعہ بن جائے. کہو آمین. اے کامیابی اور کامرانی حاصل کرنے واسطے صبح و شام دوڑاں تواڈیاں تے ساڈیاں لگیاں نے. اللہ سانو نصیب فرما دے. آؤ سنو رب دا قرآن. سب تو پہلی بات ہے وے ایمان اگر نصیب ہونے تے میرے پیغمبر دی اطاعت نہ, ایمان ملنا تے میرے نبی دی فرما برداری نہ. آکھو کہ کتے لکھی ہے رب دے قرآن وچ. میں جیڑی شروع دے اندر آیت پڑھی ہے نا, یہ اللہ دے قرآن دا 18واں پارہ ہے. سورت دا نام سورہ النور ہے اور اے دے اندر میرے رب نے اعلان فرما دیتا ہے. مولا فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقْهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ. ان آیتاں دا ترجمہ سماعت فرما لو. اللہ فرماندے نے انما کان قول المؤمنین, اے کائنات دیو لوگو بے شک ایمان والیاں دی بات اور ایمان والیاں دا قول اذا دعوا الی اللہ ورسولہ, جدو انہوں اللہ اور اس دے رسول وال بلایا جاندے, جدو ایمان والیاں نو دعوت دیتی جاندی ہے آ جاؤ اللہ دی طرف اور دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی طرف. یعنی دوجہ لفظاں دے اندر اے دا معنی ہے وے اذا دعوا الی اللہ ورسولہ, جدو انہاں نو بلایا جاندے اللہ دی کتاب دی طرف, جدو انہاں نو بلایا جاندے رسول اللہ دی حدیث دی طرف, تے او ایمان والیاں دی نشانی کی ہے, ایمان والیاں دی علامت کی ہے. جدو انہاں نو آکھیا جاندے قرآن والا جاؤ, جدو انہاں نو آکھیا جاندے حدیث مصطفیٰ والا جاؤ, جدو انہاں نو آکھیا جاندے رب دا قرآن من لو, جدو انہاں نو آکھیا جاندے نبی دا فرمان من لو. تے ایمان والے اگو چونکہ چنانچہ نہیں کرتے, ایمان والے یہ کہ وہ کہ نہیں کرتے, ایمان والے اچھا میں صلاح کر لما, میں سوچ لما, میں جناب فلانے نال مشورہ کر لما, اے ہو جے جواب ایمان والے نہیں دیں دے, بلکہ ایمان والے فوراً اگو جواب کی دیں دے نے. ہم دے نے ان یقولوا سمعنا واطعنا, ان یقولوا سمعنا واطعنا. اللہ فرماندے نے ایمان والے ہم دے نے اساں اللہ دی گل سن بھی لئی, اساں اللہ دی بات نو من بھی لیا, اساں رسول اللہ دے فرمان نو سن بھی لیا, اساں رسول اللہ دے فرمان نو من بھی لیا, اساں قرآن دی بات سن بھی لئی, اساں قرآن دی بات من بھی لئی, اساں حدیث دی بات سن بھی لئی, اساں حدیث دی بات من بھی لئی. فرمایا ایمان والے سمعنا و اطعنا کہندے نے, عرشاں والے آ جڑے ایمان والے تیرا فرمان سن کے, تیرے نبی دا فرمان سن کے اگو سمعنا و اطعنا کہندے نے. اللہ پھر انہاں دا انجام کی ہوندے, ربا تو انہاں نو انعام کی دینے. فرمایا اولئک هم المفلحون. تے اگلی آیت رب نے کی آکھے ہے, فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ.
ایمان والے او نے جڑے اللہ دی بات نو سن کے رسول اللہ دی بات نو سن کے سمعنا و اطعنا کہندے نے جدو سمعنا و اطعنا کہندے نے رب فرماندے نے ایو ہی لوگ نے جڑے کامیابی پان والے نے فلاح پان والے نے تے نجات پان والے نے میرے رب نے اعلان فرما دیتا ہے کامیابی انہاں لوگاں دے مقدر ہے فوز و فلاح انہاں لوگاں نو ملنی ہے جنہ میرے پیغمبر علیہ السلام دی فرما برداری کی تھی جنہ میرے نبی دی اطاعت کی تھی جنہ میرے پیغمبر علیہ السلام دی گل من لئی اور میں اس مقام تے آ کے اس بات دی خوشی دا اظہار کرن تو بغیر نہیں رہ سکتا کہ رب دا بڑا فضل اور بڑا کرم ہے جنہ احباب نے پروگرام رکھے ہے کہ لوگ بچے دی پیدائش اتے خسرے وچ آندے نے لوگ بچے دی ولادت اتے پانڈلے آندے نے لوگ بچیاں دی ولادت اتے جناب میوزک اور ڈانس کردے کرواندے نے لوگ بچیاں دی ولادت اتے جہالت والے کام کردے نے رب نے انہاں نو توفیق دیتی ہے انہاں بچے دی ولادت تے خوشی دا اظہار کیتا ہے تے رب دے قرآن اور نبی دے فرمان دے جناب درس اور جلسے دی صورت دے اندر کیتا ہے اللہ انہاں دی اس محبت نو قبول فرما لوے رب انہاں دی اس کاوش نو قبول فرما لوے آؤ سنو میرا رب دا قرآن اعلان کی کردا ہے کہ جیڑا میرے پیغمبر دی اطاعت کردا ہے جیڑا میرے نبی دی فرما برداری کردا ہے مومن بھی ہوئی ہے اور فلاح پان والا بھی ہوئی ہے کامیابی پان والا بھی ہوئی ہے نجات پان والا بھی ہوئی ہے آؤ میں قرآن دے کو اور مقام تواڈے گوش گزار کر دیا اے رب دے قرآن دا تساں 18واں پارا سنے ہیں اور میں قرآن دا 5واں پارا تواڈے گوش گزار کرنا چاہنا میرے رب نے قسمہ کھا کے اس مقام تے اے بات سمجھا دیتی ہے اللہ فرماندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت وَيُسَلِّمُوا تَسْلِيمًا ایتھے میرے رب نے قسمہ کھاتیاں نے توجہ فرمانا میں دس رہا کہ ایمان مل دے تے میرے نبی دی اطاعت کرے مل دے اللہ فرماندے نے سونیا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی مینوں تواڈا رب ہون دی قسم رب اپنیاں آپ ہی قسماں اٹھا رہے ہیں اللہ تو قسم کیوں اٹھا رہے ہیں گل سمجھن والی ہے تسی قسم کدوں اٹھاندے ہو جدوں اگلے نو بات دا یقین دلوانا ہوئے بات بڑی اہم ہوئے مسئلہ بڑا اہم ہوئے تے تسی قسمہ اٹھاندے ہو نا میرا رب اگر قسمہ نہ اٹھاندا او دی بات دی پھر بھی بڑی اہمیت سی او دی بات پھر بھی بڑی سچی سی اللہ پھر تو قسمہ کیوں اٹھا رہے ہیں فرمایا اس واسطے اٹھا رہے ہیں مسئلہ بڑا اہم ہے میں لوگاں نو اے دی اہمیت دسنا چاہنا ربا تو قسم اٹھا کے کیڑا مسئلہ دسنا چاہنا ہے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم اے میرے نبی جی میں نو تو آڈا رب ہون دی قسم اے لوگ ایمان والے نہیں بن سکدے اے لوگ مومن نہیں ہو سکدے عرشاں والے عقیدوں تک کہ مومن نہیں ہو سکدے فرمایا حتی یحکموک فیما شجر بینہم جدوں تک انہاں دے درمیان جڑے جھگڑے ہوندے نے جڑے اختلاف انہاں دے درمیان ہوندے نے انہاں اختلافات تے جھگڑیاں دا فیصلہ تواڈے کول نہ لے کے آن جدوں تسی انہاں دے اختلافات دے درمیان فیصلہ کردے ہو انہاں دے جھگڑیاں دا تسی فیصلہ کردے ہو فلا یجدوا فی انفسہم حرجا مما قضیت پھر اپنے جھگڑیاں دے فیصلے تواڈے کولوں سن کے اپنے دل وچ کوئی تنگی محسوس نہ کرن تواڈے فیصلے اتے انہاں نو کوئی اعتراض نہ ہوئے تواڈے فیصلے اتے انہاں نو کوئی ٹینشن نہ ہوئے تواڈے فیصلے اتے انہاں نو کوئی پریشانی نہ ہوئے وَيُسَلِّمُوا تَسْلِيمًا تواڈے فیصلے نو دلوں جانوں تسلیم کر لین اے میرے محبوب جی جدوں تک تواڈے کولوں فیصلے کروا کے تواڈے فیصلے دے اتے اپنا سر تسلیم خام نہیں کر دیندے میں انہاں نو مومن منن واسطے تیار
گج کے بولو تیار نہیں. رب دا فیصلہ رب دا قرآن اعلان کر رہے ہیں. اور ایدہ ذرا پس منظر بھی سماعت فرما لینا. میرے تے تواڈے پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم دے دو صحابہ دا آپس دے اندر کسے مسئلے تے جھگڑا ہو گیا, کسے مسئلے تے اختلاف. مسئلہ کیے زمین نو پانی لگان دا مسئلہ اختلاف ہو گیا. ایک کہندا میں پہلا پانی لگانا ہے, دوسرا کہندا نہیں میں پہلا پانی لگانا ہے. مسئلہ میرے نبی کو لا جاندا ہے. نبی علیہ السلام دا ایک رشتہ دار ہے, دوسرا صرف صحابی ہے, رشتہ دار نہیں. نبی پاک علیہ السلام نے فیصلہ فرما دیتا. آپ فرماندے نے زبیر تیری زمین پہلا آمدی ہے, لہذا تو اپنی زمین نو پورا جا پانی لگا, زیادہ پانی نہ لگا. تے اے میرے دوجے ساتھی میرے صحابی, اے جدو پانی لگا چکے تے باقی دا پانی تو اپنی زمین نو لگا لے. نبی علیہ السلام نے عدل تے انصاف تے مبنی فیصلہ فرما دیتا. پر اس دوسرے صحابی نو اے فیصلہ پسند نہ آیا. اے دے دل وچ خیال آمدے زبیر میرے نبی دا پھپھی زاد بھائی لگ دے, زبیر میرے نبی دا کزن لگ دے, زبیر میرے نبی دا رشتہ دار لگ دے. نبی پاک نے اس واسطے او دے حق دے اندر فیصلہ فرما دیتا ہے. اے دے دل وچ خیال آیا, عرش والے نے قرآن نازل فرما دیتا فلا وربک لا یؤمنون. اے میرے نبی جی اے تواڈے صحابی ہو کے بھی اگر تواڈے فیصلے نو منو ان تسلیم نہیں کر دے, مینوں تیرے رب ہون دی قسم میں انہاں مومن نہیں مندا. او لوگو میں تواڈے کولو 40 ڈی والیو پوچھنا چاہنا, میں تواڈے کولو سوال کرنا چاہنا, جے میرے پیغمبر علیہ السلام دا صحابی ہوئے میرے نبی دے فیصلے نو دلو جانو تسلیم نہ کرے, رب کہندا میں مومن نہیں مندا. اوے اج اگر میں تے تو نبی پاک دے فیصلے نہ منیے تے سانو رب مومن کیویں تسلیم کرے گا؟ دعوت فکر ہے, لمحہ فکریہ ہے. اہل حدیث کہلوان نل جنت نہیں لب جانی, وہابی کہلوان نل جنت نہیں لب جانی, اہل سنت کہلوان نل جنت نہیں لب جانی, سنی کہلوان نل جنت نہیں لب جانی, عاشق رسول کہلوان نل جنت نہیں لب جانی. اور جنت لبنی ہے میرے نبی دے فیصلے آتے سر سٹن نل لبنی ہے, میرے نبی دے فیصلے آنو دلو جانو تسلیم کرن نل لبنی ہے. اگر تینو میرے نبی دے فیصلے قبول نہیں اپنے ایمان دی فکر کر, نہ رب تینو مومن مند ہے نہ مدینے والا تینو مومن مند ہے. ہون سوچن والی بات دے وے کیا جیسا نبی پاک دے سارے فیصلے مننے نے, غمی دا موقع ہوئے کیا سی نبی پاک دے فیصلے مننے ہیں, خوشی دا موقع ہوئے کیا نبی پاک دے فیصلے مننے ہیں, دکان تے تو بیٹھے کیا تو نبی دا فیصلہ مننے ہیں, ترکڑی تول لے ہیں کیا تو نبی دا فیصلہ مننے ہیں, زمین میں تو وائی بیجی کر رہے ہیں کیا نبی پاک دا فیصلہ مننے آئی, تو فصل بیج رہے ہیں کیا نبی پاک دا فیصلہ مننے آئی, گھر تیرے بیٹیاں نے کیا نبی پاک دا فیصلہ مننے آئی, تیری اولاد بیٹے نے کیا نبی پاک دا فیصلہ مننے آئی. اور دنیا دے آئی انسانا اپنی زندگی ویخ, اپنے شب و روز ویخ, اپنے لیل و نہار ویخ, اپنے صبح و شام دیکھ, کیا قدم قدم دے تو نبی پاک دے فیصلے من کے چل رہے ہیں یا میرے نبی دے فیصلے دی مخالفت کر رہے ہیں؟ اگر تے فیصلے نبی پاک دے اسی من رہے ہیں تے الحمدللہ کہو الحمدللہ, تے جے نہیں من رہے تے پھر استغفر اللہ پڑھ, اللہ کو دعا کر رب سانو نبی پاک دی تابعداری کرن دی توفیق عطا فرمائے. ایمان ملنے رب قسم کھا کے کہہ رہے ہیں لا یؤمنون فلا وربک لا یؤمنون. پاویں تو وڈے وڈے اشتہار لوا, پاویں تو لمے لمے بینر چھپوا, پاویں تو متھے اتے لکھ کے لگا میں مومنا, پاویں تو جناب اعلان کر میں مومنا, پاویں تو جناب مسیتے آ کے دس میں مومنا, پاویں بازاراں چ کھلو کے دس میں مومنا, رب مومن نہیں مندا, میرا نبی مومن نہیں مندا. کدو مننے گا جدو میرے نبی دا تو تابعدار
بردار بن جائے گا، میرے نبی دا فرما بردار بن جائے گا۔ قرآن دا تیسرا مقام ایسے موضوع تے میں تواڈے سامنے پیش کرنا چاہنا۔ 22واں پارا سورت دا نام سورہ الاحزاب جے تے رب دا قرآن اعلان کر دے، اللہ فرماندے نے ما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ اللہ فرماندے نے ما کان للمؤمن ولا مؤمنۃ، کسے مومن مرد واسطے جائز نہیں، کسے مومنہ عورت واسطے جائز نہیں، کسے مومن مرد واسطے جائز نہیں، کسے مومنہ عورت واسطے جائز نہیں۔ میرے رب نے مرداں عورتاں سب نو مخاطب فرما لے ہے۔ اللہ فرماندے نے ما کان للمؤمن ولا مؤمنۃ، کسے مومن مرد واسطے جائز نہیں، کسے مومن عورت و مومنہ عورت واسطے جائز نہیں۔ اللہ کی جائز نہیں، فرمایا اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم، جدوں اللہ اور اس دے رسول کسے گل دا فیصلہ فرما دین، جدوں اللہ تے او دے پیغمبر کسے گل دا حکم فرما دین، جدوں اللہ تے او دے رسول کسے گل دا آرڈر دے دین، پھر کسے مومن مرد واسطے بھی جائز نہیں، کسے مومنہ عورت واسطے بھی جائز نہیں۔ اللہ کی جائز نہیں، فرمایا ان یکون لهم الخیرۃ من امرہم، پھر اپنے اس معاملے دے اندر اللہ اور اس دے رسول دے فیصلے تو بعد، اللہ اور اس دے رسول دے حکم تو بعد کوئی مومن تے کوئی مومنہ اپنی منمانی نہیں کر سکدے، اپنی مرضی نہیں کر سکدے۔ جدو اللہ دا حکم آ جائے گا، جدو رسول اللہ دا حکم آ جائے گا، جدو اللہ دا فیصلہ آ جائے گا، جدو رسول اللہ دا فیصلہ آ جائے گا، جدو اللہ دا آرڈر آ جائے گا، جدو رسول اللہ دا آرڈر آ جائے گا، مومن او ہے، مومنہ او ہے کہ اس وقت اگر منن گے اللہ دا فرمان منن گے، رسول اللہ دا فرمان منن گے۔ نعرہ تکبیر۔ گل کو سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ کہ ایمان ملنے تے میرے نبی دی فرما برداری کریاں ملنے، ایمان لبنے میرے نبی دی اطاعت کریاں لبنے۔ اللہ اگر تیرے نبی دی کوئی اطاعت نہیں کردا، اگر تیرے نبی دی کوئی فرما برداری نہیں کردا تے پھر انہوں کی ملنے، اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ جیڑا اللہ دی نافرمانی کر دے، جیڑا او دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی نافرمانی کر دے، جیڑا اللہ دی حکم عدولی کر دے، جیڑا رسول اللہ دی حکم عدولی کر دے، جیڑا اللہ دے حکم دی مخالفت کر دے، جیڑا اللہ دے رسول دے حکم دی مخالفت کر دے، اللہ دا انجام کیے، فرمایا فقد ضل ضلالا مبینا۔ او انسان کھلم کھلی گمراہی دے اندر چلا جاندہ ہے، او انسان سیدھے رستے تو بھٹک جاندہ ہے، او انسان کھلم کھلی گمراہی دے اندر دنس جاندہ ہے، او انسان کھلم کھلی گمراہی دی دل دل دے اندر پھنس جاندہ ہے۔ کیڑا بندہ جیڑا اللہ دی نافرمانی کر دے، جیڑا رسول اللہ دی نافرمانی کر دے، وہ گمراہ ہو جاندہ ہے، اور جیڑا رسول اللہ دی اطاعت کر دے رب انہوں ہدایت یافتہ ہون دا سرٹیفکیٹ عطا فرما دے۔ ہدایت یافتہ ہون دا رب سرٹیفکیٹ عطا کر دے، کنوں؟ میرے نبی دے اطاعت گزار، میرے نبی دے فرما بردار نو۔ آقو کے کتھے لکھے ہے؟ قرآن چ لکھے ہے 18واں پارا سورہ النور جے رب دا قرآن اعلان کر دے، مولا فرماندے نے قل اطیعوا اللہ و اطیعوا الرسول
قل اطیعوا اللہ واطیعوا الرسول فإن تولوا فإنما علیہ ما حمل وعلیکم ما حملتم وإن تطیعوه تهتدوا وإن تطیعوه تهتدوا وما علی الرسول الا البلاغ المبین۔ اللہ فرماتے ہیں اے میرے پیغمبر جناب محمد، اچھی آنکھوں صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا نام سن کے درود پڑھیا کرو، جیڑا نہیں پڑھدا لعنتی ہو جاندا، رب دیاں لعنتاں برسدیاں نے او دیتے محمد صلی اللہ علیہ وسلم۔ اے میرے محبوب پیغمبر سونیا تسی اعلان فرما دے ہو، اللہ میں کی اعلان کر دے وہاں، فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول، او دنیا جہان دے لوگو اللہ دی اطاعت کرو اور اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو، اللہ دی فرما برداری کرو اور رسول اللہ دی فرما برداری کرو۔ اگے میرے رب نے جڑی بات آکھی ہے نا وہ بات تے غور کرو، ذرا توجہ فرما لینا۔ اللہ فرماتے ہیں فَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا عَلَيْهِ مَا حُمِّلَ وَعَلَيْكُمْ مَا حُمِّلْتُمْ۔ اگر میرے نبی دی اطاعت تو منہ موڑو گے، اگر میرے پیغمبر دی اطاعت تو انحراف کرو گے، اگر میرے پیغمبر دی اطاعت تو اعراض کرو گے، فَإِنَّمَا عَلَيْهِ مَا حُمِّلَ وَعَلَيْكُمْ مَا حُمِّلْتُمْ۔ تو اپنے بوجھ دا جواب دینا ہے، میرے نبی نے اپنی ذمہ داری دا جواب دینا ہے، تو اپنے مسئلے دا جواب دینا ہے، میرے نبی نے اپنے مسئلے دا جواب دینا ہے۔ اور گل یاد کر لو، فرمایا وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا۔ رب دا قرآن پارہ 18واں، سورت دا نام سورہ النور جے، وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا۔ میرا رب اعلان فرما رہے ہیں، اور لوگوں سن لو، اگر میرے نبی دی اطاعت کرو گے تے ہدایت پاؤ گے، اگر میرے نبی دی اطاعت نہیں کرو گے تے ہدایت نصیب نہیں ہوگی۔ ہدایت کدوں ملے گی جدوں میرے نبی دی کی کرو گے؟ اچھی بولو، سمجھ آئی جے گل دی کہ نہیں آئی؟ جنہوں آئیے سمجھ اچھی بولو، ہدایت کدوں ملے گی جدوں نبی پاک دی اطاعت کرو گے، اتباع کرو گے، فرما برداری کرو گے۔ سورہ فاتحہ پڑھ دے ہو نا، آمدی جے کہ نہیں آمدی؟ نماز پڑھ دے ہو، کی پڑھ دے ہو؟ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم۔ ایدہ معنی کی یہ بندہ دعا کرتا ہے سورہ فاتحہ دی اندر، اہدنا الصراط المستقیم، عرشاں والیا منو سدھی راہ وخا، یہی معنی بند ہے نا جی، اہدنا الصراط المستقیم، اللہ منو سدھے راہ تے چلا، اللہ منو صراط مستقیم تے چلا، اللہ منو سدھی راہ وخا۔ اے دعا بندہ کردے رب کھولو تے میرا رب فرماندے ہاں ہاں بندیا آ میں تینو سدھی راہ تے چلاواں، آ میں تینو سدھی راہ وکھاواں۔ اللہ کتھے ہی سدھی راہ؟ فرمایا صراط الذین انعمت علیہم، صراط الذین انعمت علیہم، صراط الذین انعمت علیہم۔ اور سدھی راہ منگنے آ میں تینو دساں، سدھی راہ اونا لوگاں دیئے جنہ تے میں رب نے انعام فرمایا۔ اللہ تو انعام کنہ تے کیتے؟ فرمایا وَمَنْ يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔
کا اے سیدھی راہ انہاں لوگاں دی جڑے انعام یافتہ نے اللہ انعام یافتہ کون نے فرمایا 4 طبقے انعام یافتہ لوگاں دے نے من النبیین ایک طبقہ نبیاں دے والصدیقین دوجا طبقہ صدیقاں دے والشہداء تیسرا طبقہ شہیداں دے والصالحین چوتھا طبقہ صالحین دے اور ایک مفسر نے بھی لکھی ہے یہ ساریاں صفتاں نبیاں دیاں ہی نے کیونکہ نبی صدیق بھی نے نبی شہید بھی نے نبی صالحین بھی نے یعنی میرا رب دسنا ہے چاہتا ہے کہ انعام یافتہ طبقہ نبیاں دا طبقہ اور سیدھی راہ نبیاں والی ہے اور میرے بندیا اگر سیدھی راہ تے چلنا چاہنے میرے آخری نبی دا تابع دار بن جا تو صراط مستقیم تے چل پویں گا ہدایت یافتہ بن جائے گا ہدایت ملے گی تے میرے نبی دی تابع داری نہ ملے گی صراط مستقیم ملنے تے میرے نبی دی تابع داری نہ ملنے میں آج مشکات دے اندر روایت حال آج جی پڑھائی اتفاقاً میرے تے تواڈے پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم یا اللہ جیڑا درود پڑھ دے او دے تے اپنے وعدے دے مطابق رحمتاں دی برکھا نازل فرما جیڑا نہیں پڑھ دا ربا انہوں ہدایت نصیب فرما اللہ انہوں پڑھن دی توفیق عطا فرما محمد ایک بار درود پڑھئے نا نبی پاک دے 10 رحمتاں ہوندیاں نے 10 گناہ معاف ہوندے نے 10 نیکیاں لکھیاں جاندیاں نے 10 درجے بلند ہوندے نے محمد صلی اللہ علیہ وسلم آؤ میں 10 روایت سناواں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انج کر کے ایک لائن بنائی توجہ ہے سارے دی میرے نبی نے نا انج کر کے ایک لائن سدھی کھچی تے میرے پیغمبر علیہ السلام نے انج سجے تے کھبے بھی لائنہ بنائیاں ایک لائن سدھی بنائی سجے بھی لائنہ بنائیاں کھبے بھی لائنہ بنائیاں تے میرے پیغمبر وہ جڑی سدھی لائن ہے ہوتے ہوتے انگلی رکھ لیں دینے تے آپ فرمان دینے وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ میرے نبیو سدھی لائن تے انگلی رکھ لیں دینے آپ فرمان دینے لوگوں آجڑی سدھی لائن ہے اے صراط مستقیم جے اَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا آجڑا سدھا رستہ آ رہا ہے اے میرا رستہ جے اے صراط مستقیم جے اے دی تابعداری کرے جے اے دی فرما برداری کرے جے وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ اجر سجے کھبے راہ پہ نکل دینے اے نہ راما دے اتے نہ چلے آجے اللہ دے نبی فرمان دینے اس ہر رستے دے اتے شیطان بیٹھے او تو انو بلا رہے ہیں ایتل آجا ایتل آجا ایتل آجا ایتل آجا اور میں دی ترجمانی کرنا آج کوئی پرویزی بن کے شیطان پرویزی دی صورت اندر تینو آندے آجا پرویزی فرقے وال آج کوئی غامدی بن کے شیطان تینو آندے آجا غامدی فرقے دے اندر آج کوئی جناب تینو سجے کھبے دوجے تیجے فرقے مالے تینو شیطان نہ دی صورت دے اندر بلند ہے آجا فلانے فرقے دے اندر آجا فلانے فرقے دے اندر آجا فلانی جماعت دے اندر آجا فلانی پارٹی دے اندر اور میرے پیغمبر فرمان دینے اور لوگوں اے سارے رستے سجے کھبے جیڑے جام دینے اے سارے شیطان دے رستے نے میرا رستہ کیڑے فرمایا وَأَمْنَ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا آجڑا سدھا رستہ آ رہے ہیں اے میرا رستہ ہے اے صراط مستقیم ہے اے دی اتباع کرے آجے اگر سجے کھبے جاؤ گے سدھے رستے تو بٹک جاؤ گے پتہ لگا ہدایت تو ملنی ہے جدو میرے پیغمبر دے سدھے رستے تے چل پاؤ گے تے انشاءاللہ ہدایت یافتہ ہو جاؤ گے اور اگر میرے نبی دا راہ چھڑ کے سجیاں کھبیاں راما تے ٹر پے تے پھر کامیابی دی کوئی ضمانت کوئی گارنٹی کوئی نجات دی کوئی جناب امید نہیں ہوئے گی اللہ سانو سیدھی راہ تے چلن دی توفیق عطا فرمائے اور سیدھی راہ پتہ کہہ دیجئے لکھیا درس قرآن و حدیث درس قرآن و بولو درس قرآن و حدیث تے سیدھی راہ اگر ہے اس دور دے اندر اللہ ذوالجلال دی قسم رب دے قرآن والی
والی راہ ہے، میرے نبی دے سچے فرمان والی راہ ہے۔ اس لئے تے بابا جی سامنے آکھے ہے فرماندے نے ہاتھ جی دے قرآن حدیث ہووے، اللہ سنو سارے انہوں نصیب فرما دے، ہاتھ جی دے قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے، او فرماندے نے ہاتھ جی دے قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے، او تیرے لیلا تے مجنونوں کی سمجھے تیریاں سچیاں تے ہیرانوں کی جانے، تے ہاتھ جی دے مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے، ہاتھ جی دے مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے، شمشام میدان دا مالک ہو اینا کافر شریرانوں کی جانے، اگر سدھی رائے رب دے قرآن والی رائے، اگر سدھی رائے میرے نبی دی حدیث والی سدھی رائے، اللہ فرماندے نے لوگو وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا، اگر ہدایت پانا چاہتے ہو میرے نبی دے اطاعت گزار بن جاؤ، میرے نبی دے فرما بردار بن جاؤ، وَمَا عَلَى الرَّسُولِ إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ۔ آؤ میں دساں اللہ دے نبی دی اطاعت کریں کی لبنے، پہلا میں دسے ہے فوز و فلاح کامیابی ملنی ہے، میرے نبی دی اطاعت کریں ملنی ہے، پھر میں قرآن میں چو دسے ہے ایمان ملنے، میرے نبی دی اطاعت کریں ملنے، آؤ پھر میں دسے ہے اگر ہدایت ملنی ہے میرے نبی دی اطاعت کریں ملنی ہے، اور میں دسنا چاہنا اللہ دی محبت اور رضا ملنی ہے تو میرے نبی دی اطاعت کریں ملنی ہے۔ نمازاں کیوں پڑھ دے ہو کون راضی ہو جائے؟ اچھی بولو۔ روزے کیوں رکھ دے ہو کون راضی ہو جائے؟ حج کیوں کر دے ہو کدی رضا لئی؟ اللہ دی۔ زکاتاں کیوں دین دے ہو کنو راضی کرن لئی؟ تے جے اس سارے کم کرو تے نبی پاک دی تابع داری نہ کرو تے رب راضی ہو جائے گا؟ نہیں ہوئے گا۔ تیریاں نمازاں برباد، میں اعلان کر کے کہہ رہے ہیں اللہ دی رحمت نال جے تو میرے نبی دی تابع داری نہیں کردہ تیریاں نمازاں برباد، تیرے روزے برباد، تیرے حج برباد، تیرے عمرے برباد، تیریاں زکاتاں برباد، کوئی شے تیرے پلے نہیں رہنی جے تو میرے نبی دی اطاعت نہیں کردہ، میرے نبی دی فرما برداری نہیں کردہ۔ آنکھوں کے کوئی دلیل پیش کر، دلیل قرآن وچو میرے نبی دے فرمان وچو، سانو اللہ دی رحمت درس قرآن و حدیث ہے، سانو باہر جان دی لوڑی کوئی نہیں، کیوں نہیں؟ ساڑھے کول ہے ہی دو چیزاں نے، ایک رب دا قرآن، ایک آمینہ دے لال دا سچا فرمان، اور اللہ اے دیتے سانو قائم رکھے، رب موت بھی دیتے اے دیتے نصیب فرمائے، آمین تے کہہ چھڑو۔ آؤ سنو رب دا قرآن کی اعلان کر دے، اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ میرے رب نے اپنے پیغمبر دی زبان تو اعلان کروا دیتا ہے، رب دا قرآن ہے، زبان میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ہے، تے آپ اعلان فرما رہے ہیں اور دنیا جہان دیو لوگو، اے میرے پیغمبر انہاں نو اعلان کر کے سنا دیو، فرمایا کل اے میرے نبی کہہ دیو ان کنتم تحبون اللہ، اور اگر اللہ دی محبت پانا چاہندے ہو، اگر چاہندے ہو کہ رب تواڈے نال محبت کرے، اگر چاہندے ہو کہ اللہ تواڈے نال پیار کرے، ان کنتم تحبون اللہ، اگر اللہ دی محبت حاصل کرنا چاہندے ہو، اگر رب دا پیار پانا چاہندے ہو، اگر چاہندے ہو کہ اللہ دی محبت توانو مل جائے، اللہ تواڈے نال محبت کرے، رب تواڈے نال پیار کرے، تے سونیا اسی اللہ دی محبت پانا چاہنے ہاں، اللہ دی نبی جی اسی اللہ دا پیار حاصل کرنا چاہنے ہاں، اسی چاہنے ہاں کہ رب ساڈے
ساڑے نال محبت کرے، اللہ ساڑے نال پیار کرے۔ فرمایا پھر ایک کام کرنا پوے گا، اللہ دے نبی جی کی کرنا پوے گا؟ فرمایا فتبعونی فتبعونی فتبعونی۔ اور چارڈی والیو گواہ ہو جاؤ، اہل حدیثاں دے بچے بچے دی دعوت اگر ہوئے گی یا رب دے قرآن وال ہوئے گی یا آمینہ دے لال دے فرمان وال ہوئے گی۔ اسی کسے ہور وال بلان دے، اسی کسے دوجے پاسے جان دے نہیں جان دے۔ ساڑی دعوت ہے یا رب دے قرآن وال یا آمینہ دے لال دے سچے فرمان وال۔ اللہ اے دیتے سانو قائم رکھے، آمین اچھی کہو۔ اللہ فرماندے نے سونے انہوں کہہ دیو اگر اللہ دی محبت پانا چاندے ہو، اگر اللہ دا پیار حاصل کرنا چاندے ہو تے سونے پھر سانو کی کرنا پوے گا؟ فرمایا فتبعونی، میری تابعداری کرو، فتبعونی، میری فرما برداری کرو۔ غمی دا مسئلہ ہوئے تے میری اتباع کرو، خوشی دی بات ہوئے میری فرما برداری کرو، رات نو سوم دی گل ہوئے تے میری اتباع کرو، صبح اٹھن دا مسئلہ ہوئے تے میری اتباع کرو، اور لوگوں دکان کرنی ہے تے میری اتباع کرو، تجارت کرنی ہے تے میری اتباع کرو، مزدوریاں کرنی ہے تے میری اتباع کرو، اگر سیاست کرنی ہے تے میری اتباع کرو، اگر ریاست کرنی ہے تے میری اتباع کرو، اگر عبادت کرنی ہے تے میری اتباع کرو، نماز پڑھنی ہے تے میری اتباع کرو، روزہ رکھنا ہے تے میری اتباع کرو، زکوٰۃ دینی ہے تے میری اتباع کرو، حج کرنا ہے تے میری اتباع کرو، جہاد کرنا ہے تے میری اتباع کرو، عمرہ کرنا ہے تے میری اتباع کرو، اور لوگوں شادیاں کرنیاں نے تے میری اتباع کرو، جنازے پڑھنے نے تے میری اتباع کرو۔ فتبعونی، میرے قدمات قدم رکھ دے چلے آؤ، جتھے بٹھا دے ماں تھے بہ جاؤ، جتھے کھڑا کر دے ماں تھے کھلو جاؤ، جمیں آنکھوں جو کر گزرو، جتھے تو منع کر دے ماں دے تو رک جاؤ۔ سونیا جی تو تہاڈی اسی تابعداری کرانگے، سونیا جی تو تہاڈے پیچھے پیچھے چل پوانگے، جی تو تہاڈی فرما برداری کرانگے، پھر سانو ملے گا کی؟ فرمایا رب دو انعام دے گا اکٹھے۔ اللہ کیڑا کیڑا انعام تیرے کولو ملے گا؟ تیرے نبی دی تابعداری کریاں۔ فرمایا یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، ایک انعام رب دے گا یہ تو تسی میری تابعداری کرو گے، عرشاں والا رب تواڈے نال محبت کرے گا، اور دوسرا انعام ملے گا یہ تو تسی میری تابعداری کرو گے، رب دی برکت نال تواڈے گناہاں تے معافی دا قلم پھیر دے گا۔ اللہ دی محبت ملے گی، گناہاں دی بولو بخشش ملے گی، گناہاں دی گناہ معاف ہو جان گے۔ اللہ دی محبت ملے گی تے پھر صرف اللہ دی ملے گی نہیں، میں کہنا رب راضی تے جگ راضی، رب راضی تسی بھی آکھو، رب راضی تے جگ راضی۔ ان کو کہہ سکتا ہے نہیں جی میں تہاڈی گل نال اتفاق نہیں کرتا، اے جی کیوں نہیں کر دے؟ آندا جی ویکھو رب راضی ہووے تے نشئی تے راضی نہیں ہوندے، رب راضی ہووے تے پنگی تے چرسی راضی نہیں ہوندے، رب راضی ہووے حرام خور راضی نہیں ہوندے۔ ہن میں تقریر پیا کرنا، تواڈے جو کئیاں نوں ٹینشن لگی ہونی ہے آکھی کی ہوندا پیا؟ رب راضی ہووے، شراب پین والا راضی نہیں ہوندا، رب راضی ہووے، چور ڈاکو راضی نہیں ہوندا۔ اللہ پھر کی بنے گا؟ رب آندا ہے او تو میرے بندیاں دی گل کر، جدے تے میں راضی او دے تے میرے سارے ہی راضی، وہ دے تے میرے اچھی بولو میرے تے چوڑے چمارن تو راضی کر کے کرنا کی؟ کیوں جی؟ شرابیاں نشیاں نو چوران ڈکیتاں نو تو راضی کر کے کرنا کی ہے؟ اور تیرے تے ولی اللہ راضی ہون، تیرے تے میرے نبی راضی ہون، تیرے تے نمازی راضی ہون، تیرے تے روزے دار راضی ہون، تیرے تے حج کرنے والے راضی ہون، تیرے تے نیک بندے راضی ہون، تیرے تے قرآن پڑھنے والے راضی ہون، اگر کوئی چوڑا تیرے تے راضی نہیں ہوندا تینوں ٹینشن کا دی؟
جیدے تے رب راضی ساری دنیا دے نیک بندے راضی. آنکھوں کے دلیل پیش کر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو اللہ کسے بندے تے راضی ہوندے تے رب فرماندے نے جبریل ہاں رب جلیل کی آرڈر ہے فرمایا او بندہ جڑا فلانا میں او دے تے خوش تے راضی ہاں. اللہ فرماندے نے جدو جبریل علیہ السلام سندے نے نا تے جبریل فرماندے نے اللہ جے تو راضی ہے تے میں بھی یہ دے تے راضی ہوں. جے تو راضی ہے تے میں بھی یہ دے نال راضی ہاں. اے ستویں آسمان تو جبرائیل علیہ السلام تھلے آمدے نے ستہ آسمانہ دے فرشتے اکٹھے ہو جاندے نے آندے نے جبریل جی دسو نا رب نے کی حکم دیتا ہے. حضرت جبریل فرماندے نے فرشتے ہو رب نے آکے فلانے بندے تے میں راضی ہاں تے سارے آسمانہ دے فرشتے آمدے نے جبریل جی دیتے رب راضی ہے اسی ہو دیتے سارے ہی راضی ہاں. جی تو ستہ آسمانہ دے فرشتے اعلان کر دیں نے تے نبی پاک فرماندے نے اے ستواں آسمان جیڑا میرے تیرے نزدیک پہلا آسمان ہے اس پہلے آسمان دے فرشتے زمین تے آمدے نے آکے لوگاں دے دلاں دے اندر گل پاندے نے فلانا بندے تے رب راضی ہے تسی بھی دے تے راضی ہو جاؤ. پھر اس بندے دی ہر بندہ عزت کر دے اس بندے دا ہر بندہ احترام کر دے اے دے نال ہر بندہ محبت کر دے اے دے نال ہر بندہ پیار کر دے. اور پھر میں کیوں نہ کہاں جیڑا میرے نبی دی سنت مند ہے جیڑا میرے نبی دی حدیث مند ہے جیڑا میرے نبی دی تابعداری کر دے او دے تے عرش والا رب راضی ہوندے اور جیدے تے عرش والا رب راضی ہوندے او دے تے ستہ آسمانہ دے فرشتے راضی ہوندے نے جیدے تے ستہ آسمانہ دے فرشتے راضی ہوندے نے او دے تے زمین دے سارے نیک لوگ بھی راضی ہو جاندے. حافظ احمد حسن ساجد صاحب اہلا و سہلا و مرحبا ماشاءاللہ. ہاں جی توجہ فرمانا بس ایک دو بات کر کے بات ختم کراں. میں جیڑی گل کر رہی ہاں میرے نبی دی تابعداری کرے ہاں. اللہ فرماندے نے میں محبت کرنا میں پیار کرنا جہدے نال اللہ پیار کر دے او دے نال جبرائیل بھی پیار کر دے نے جہدے نال جبرائیل پیار کر دے نے او دے نال ستہ آسمانہ دے فرشتے بھی پیار کر دے نے جہدے نال ستہ آسمانہ دے فرشتے پیار کر دے نے او دے نال زمین دے سارے نیک لوگ پیار کر دے نے. او میرے نبی دی تابعداری کریں گا اللہ دی محبت بھی ملے گی. اب میرے نبی دی تابعداری کریں گا اللہ تینوں دنیا دے نیک لوگاں دی محبت بھی نصیب فرمائے گا رب تینوں فرشتیاں دا پیار بھی نصیب فرمائے گا. اور پھر ایتھے ہی بس نہیں فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اگر میرے پیغمبر دی تابعداری کرو گے اللہ تواڈے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دے گا رب تواڈے گناہ معاف فرما دے گا. میں دی ایک مثال دیا کرنا میں تانوں بھی مثال دے کے سمجھاواں. تسی نماز پڑھن واسطے اوندے ہو وضو کردے ہو تے وضو کرن لگیاں سب تو پہلا کی کر دے ہو بسم اللہ پڑھ دے ہو پھر اس تو بعد ہاتھ دھوندے ہو پھر اس تو بعد انگلیاں دا خلال کر دے ہو ہاتھ دھون دے نال کلی کر دے ہو نک وچ پانی پاندے ہو انجی وضو شروع کری دا نا. تے جے کوئی آ کے وضو کرن لگیا پہلا پیر دھون لگ پوے بعدو سر ٹوٹی تھلے ڈا چھڑے ایمان نال دسو دا وضو ہو جائے گا. پہلا پیر دھوے پھر سر دھوے پھر اس تو بعد ہاتھ دھوے او تو بعد باواں دھو لے پھر اخیر تے منہ دھو لے بھائی دھو تے سارے ہی ادا لے سو نا تے وضو ہو جائے گا ادا. کیوں میرے نبی دی تابعداری نہیں میرے پیغمبر دی فرما برداری. تے جے میرے نبی دی تابعداری کرے تے پھر پتہ جے گناہ کیویں بخشے جاندے نے. سیاسی تچ روایت صحیح سند دے نال موجود ہے. نبی پاک فرماندے نے بندہ پڑھدا ہے بسم اللہ ہتھاں تے پانی پاندا ہے ہتھاں نو جدوں پانی پا کے مل کے دھوندا ہے انگلیاں دا خلال کردا ہے اللہ دوواں ہتھاں دے صغیرہ گناہ اپنی رحمت نال معاف فرما دیندے نے.
ہاتھ دھوتے نے صغیرہ گناہ ہاتھاں دے کی ہو گئے معاف ہو جاندے نے او تو بعد چلو جو پانی لیندا ہے کلی کردا ہے نک جو پانی پاندا ہے جدوں کلی کردا ہے تے نک صاف کردا ہے اللہ دی زبان دے صغیرہ گناہ معاف کر دیندے نے جدوں اے نک صاف کردا ہے اللہ دے نک دے صغیرہ گناہ بھی معاف فرما دیندے نے پھر اس تو بعد جدوں چہرے تے پانی پاندا ہے اپنا چہرہ دھوندا ہے اللہ ایدیاں اکھاں دے اندر چھپے ہوئے صغیرہ گناہ بھی معاف فرما دیندے نے رب دے چہرے دے صغیرہ گناہ بھی معاف فرما دیندے نے اے تو بعد سجا بازو دھوندا ہے پھر کھبا بازو دھوندا ہے نبی پاک فرماندے نے اے جڑا کونیاں تو پانی قطرے بن بن کے ٹپکدا ہے انہاں قطریاں دے نال رب دے صغیرہ گناہ باواں دے بھی معاف کر دیندے نے سجے بازو دے صغیرہ گناہ معاف ہو جاندے نے کھبے بازو دے صغیرہ گناہ معاف ہو جاندے نے او تو بعد سر دا تے کناں دا مسا کردا ہے جدوں اپنے کناں دا مسا کردا ہے رب دے کناں دے صغیرہ گناہ معاف فرما دیندے نے اے تو بعد پیر دھوندا ہے حدیث وچ گردن دے مسے دا ذکر نہیں جے آیا کیونکہ گردن دا مسا میرے نبی تو ثابت ہی کوئی نہیں اے ایویں مولویاں کولوں بنا لیا ہے روایت میرے نبی کولوں ثابت کوئی نہیں فرمایا سر دا تے کناں دا مسا کردا ہے او تو بعد سجا پیر دھوندا ہے انگلیاں دا خلال کردا ہے اللہ سجے پیر دے صغیرہ گناہ معاف فرما دیندے نے کھبا پیر دھوندا ہے انگلیاں دا خلال کر کے دھوندا ہے اللہ کھبے پیر دے صغیرہ گناہ معاف فرما دیندے نے انہیں سنت دے مطابق وضو کیتا ہے میرے نبی دی تابعداری کیتی سو میرے نبی دی فرما برداری کیتی سو رب دے سارے آزاد صغیرہ گناہ معاف فرما دیندے فجر دا وضو کردے او تو بھی گناہ معاف ہو جاندے نے ظہر دا وضو کردے او تو بھی گناہ معاف عصر دا وضو کردے او تو بھی گناہ معاف مغرب دا وضو کردے او تو بھی گناہ معاف عشاء دا وضو کردے او تو بھی گناہ معاف رب 5 ٹائم دن دے اندر تیرے صغیرہ گناہاں تے معافی دا کلم پھیری ہوندا ہے کیونکہ تو میرے نبی دی تابعداری کر رہے ہیں تو میرے نبی دی اتباع کر رہے ہیں تو میرے نبی دی فرما برداری کر رہے ہیں اور صحیح مسلم دی روایت دے مطابق اے وضو کرن تو بعد پھر کلمہ پڑھ دے اشہد اللہ الہ آمدہ جے دے پڑھ لو ہاں اشہد اللہ اچھا کئی لوگ نا اے کلمہ پڑھ دیا این انگلی بھی اسمان وال کھڑی کر دینے تے اسمان وال منہ بھی چک لیں دے رینج کر کے اے نہ انگلی کھڑی کرنا کسی حدیث تو ثابت ہے اور نہ یہ نگاہاں اٹھانا کسی صحیح حدیث تو ثابت ہے جیڑی روایت نگاہاں اٹھان والی ہے کمزور ہے انگلی اٹھان والی روایت بھی بالکل ثابت کوئی نہیں اس واسطے نہ انگلی اٹھانی ہے نہ نگاہاں اٹھانیاں نے صرف پڑھنا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ سنت دے مطابق وضو کر دے اللہ سارے صغیرہ گناہ دے ہر عضو دے معاف کر دے جاندے نے وضو کر کے پھر کلمہ شہادت پڑھ دے میرے پیغمبر فرماندے نے آسمانہ تو آواز ہوندی ہے اور میرے بندیا تو میرے نبی دی تابعداری کر دیاں وضو کیتا ہے تو میرے نبی دی تابعداری کر دیاں دعا پڑھی ہے میں جنت دے 8 دروازے کھول دیتے نے جدے وچوں جی کر دے داخل ہو جا آئی میرے نبی دی تابعداری دا مول پہ رہا تو تابعداری محمد رسول اللہ دی کر صلی اللہ ہو محبت کون کرے گا اللہ کیوں اور میرا نبی اللہ دا محبوب جو ہے تو محبوب دی گل مننے گا تے رب اپنے محبوب دی گل منن والیاں نو اپنا پیارا نہ بنائے گا تیرے نہ رب محبت کرے گا تیرے گناہ معاف کرے گا اور تینوں اپنی جنت دا داخلہ بھی نصیب فرمائے گا کہو انشاءاللہ حدیث میں چاہتا ہے میرے اور تواڈے پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اللہ اللہ نبی پاک فرماندے نے کل امتی یدخلون الجنہ میری ساری امت جنت دے اندر جائے گی میری ساری امت کتھے جائے گی ذرا جا کے بولو ہاں کتھے جائے گی نبی پاک فرماندے نے الا من ابا جن نے آپ ہی جنت جان تو انکار کر دیتا انہیں جنت وچ داخل نہیں ہونا قیل من ابا یا رسول اللہ صحابہ پریشان ہو گئے حیران ہو گئے
اللہ دے نبی کیڑا ایسا بندہ جڑا آپ ہی آکھے میں نہیں جنت دے جانا، میں جنت وچ کیڑا بندہ ہے جڑا آپ ہی جنت وچ جان تو انکار کر دے؟ تسی مان دے ہو کوئی جنت دے جان تو انکار کر سکدے؟ ہاں جی کوئی نہیں نا. کوئی امام دی نہ دے نے انہیں انکار کیتا سی، وہاں دا جنت فل ہو گئی ہے جلدی نہ جہنم میں چباڑی امام دینا کدھر وہ بھی نہ فل ہو جائے. اللہ تو انہوں یہ امام دینا تو بچا کے رکھے. نبی پاک فرماندے نے انہیں جنت وچ نہیں جانا جن نے آپ انکار کر دیتا. صحابہ باندے نے من ابا یا رسول اللہ، اللہ دے رسول کیڑا انکار کر سکتا ہے؟ نبی پاک نے دو جملیاں دے اندر مسئلہ حل فرما دیتا. بحث دی لوڑ نہیں، لمے چوڑے چونکے چنانچے کرن دی ضرورت نہیں. آپ فرماندے نے من اطاعنی داخل الجنہ ومن عصانی فقد ابا، اور جن نے میری اطاعت کی تھی وہ جنت وچ داخل ہو جائے گا، جن نے میری نافرمانی کی تھی انہیں جنت وچ جان تو انکار کر دیتا. تسی سارے جانا جنت میں انشاءاللہ، جنہیں جنہیں جانا ہاتھ کھڑے کرو حملہ اتے رکھے جو تھلے نہیں کرنے انشاءاللہ جانا ہے. لوہن علماء تو علاوہ باقی سارے منہ تے ہاتھ پھیرو حملہ. ہون ذرا صاحب لاؤ ہاں کنے کنے جا رہا جنت وچ. من اطاعنی داخل الجنہ. نبی پاک آندے نے داڑھی رکھے آندہ بیوی نہیں مندی. نبی پاک آندے نے داڑھی رکھے آندہ معاشرہ نہیں مندہ. نبی پاک آندے نے داڑھی رکھے آندہ دہشت گرد آکھن گے. نبی پاک آندے نے داڑھی رکھے آندہ نہیں لوگ کی آکھن گے وابی ہو گیا. نبی پاک فرماندے نے جن نے میری اطاعت کی تھی انہیں جنت میں جانا، جن نے میری نافرمانی کی تھی انہیں جنت جان تو انکار کر دیتا. آنا دیکھ اپنے کران دے اندر معاملات میرے نبی دی اطاعت والے نے کہ نافرمانی والے نے. تیرے کار غمی ہو جائے مسئلہ میرے نبی والا منیا جاندہ ہے یا معاشرے دا لوکا دا منیا جاندہ ہے؟ تیرے کار خوشی ہوئے ہوتے سنت میرے نبی دی منی جاندی ہے یا کہ تیرے رسم و رواج چل دینے؟ تو دکان تے بیٹھنے ہوتے سنت میرے نبی دی چل دی ہے یا کہ تیرے اپنے اصول چل دینے اور تو اپنے شب و روز گزارنے او دے اندر طریقہ میرے محمد دا چل دے یا تیریاں اپنی منمانیاں چل دی جانے؟ فیصلہ کر کہ تو جنت میں داخل ہون دا رستہ اپنایا ہے یا کہ تو جنت جان تو انکار کرنے والے دی راہ اپنائی ہے. اللہ منو تو انو اپنے نبی دی معیت جنت دا داخلہ نصیب فرما دے. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. اللہ فرماندے نے جڑا اللہ دی اطاعت کردے او دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کردے ایک کل قیامت دا دن ہوئے گا انعام یافتہ لوگاں دے نال ہوئے گا، نبیاں دے نال ہوئے گا، صدیقاں دے نال ہوئے گا، شہیداں دے نال ہوئے گا تے صالحین دے نال ہوئے گا. فرمایا جنوں اینا دی رفاقت مل گئی انہوں جناب بہترین رفاقت مل گئی. کی مطلب ہے؟ جتھے نبی جان گے اوتھے اینا دا اطاعت گزار جائے گا. پھر میں کیوں نہ کہاں میرے پیغمبر جنت دے دروازے تے ہون گے، آپ دروازے تے دستک دیں گے، دربان پوچھے گا جی کون؟ آپ فرمان گے میں محمد صلی اللہ علیہ وسلم، میں محمد آمینہ دا جایا جلدی نل دروازہ کھولو میں امت نال لے آیا.
اور امت ہوئے گی کیڑی جن نے اطاعت اللہ دی کیتی ہوئے گی اور فرما برداری رسول اللہ دی کیتی ہوئے گی. اللہ مینو توانو زندہ رکھے اطیع اللہ و اطیع الرسول تے رکھے اور موت دیتے اللہ اے دیتے نصیب فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.